امن بورڈ نے غزہ وچ حماس دے غیر مسلح ہون دا معاہدہ کر لیا۔ امریکی صدر ٹرمپ آکھدے نیں، معاہدہ مرحلے وار تے منظم طریقے نال نافذ کیتا جاوے گا۔ حماس دے غیر مسلح ہوندے ہی اسرائیلی فوج غزہ توں نکل جاوے۔ غزہ دی ذمہ داری نوں فلسطینی فورس سنبھالے گی۔ بین الاقوامی استحکام فورس فلسطینی پولیس نال مل کے کم کرے گی۔ دوجے مرحلے اتے ثالث ملکاں دا اجلاس قاہرہ وچ ہووے گا۔ کوئٹہ دے نواحی علاقے سپین کاریز وچ دھماکے دے بعد کان بیٹھ گئی۔ سانحے وچ 34 کانکن جاں بحق، لاشاں کڈھ لئیاں گئیاں۔ تن کانکناں نوں باحفاظت کر لیا گیا۔ ہور دی تلاشی لئی امدادی کارروائیاں جاری۔ حکومت دا جاں بحق کانکناں دے ورثا لئی 5-5 لکھ روپے دا اعلان۔ زخمیاں نوں 3-3 لکھ روپے دتے جان گے۔ پٹرولیم مصنوعات فیر مہنگی۔ پٹرول 1 روپے 9 پیسے، ڈیزل 2 روپے 42 پیسے فی لیٹر مہنگا۔ پٹرول دی نویں قیمت 336 روپے 15 پیسے فی لیٹر مقرر۔ فی لیٹر ڈیزل 393 روپے 4 پیسے دا ہو گیا۔ آزاد کشمیر دے انتخابات دا دوجا مرحلہ، انتخابی مہم اج رات 12 وجے ختم ہووے گی۔ مظفرآباد ڈویژن دے نو تے مہاجرین دے 12 حلقیاں وچ پولنگ 2 اگست نوں شیڈول۔ الیکشن کمیشن دے مطابق راولپنڈی، اسلام آباد دے وچ مہاجرین دی تن نشستاں اتے وی پولنگ 2 اگست نوں ہووے گی۔ تے پنجاب وچ اج وی کالیاں گھٹاواں وسن دا امکان۔ لاہور سمیت مختلف شہراں وچ بادل ورسے۔ محکمہ موسمیات دی 3 اگست تک وقفے وقفے نال بارش دی پیش گوئی۔